مغربین دی اذان ہوئی او انہاں دی مسجد مغربین دی اذان ہوئی بہلول ٹرنا شروع کیتا تے انہاں دی مسجد دے بوئے تے آ کے بہلول آ کے بہ گئے انہاں دی او پجرے بندے دے رسول دی فقط روح ورش تے گئی انہاں دے بوئے تے آ کے بہلول آ کے بہ گئے ہن حق تائی نا بن نمازی جڑا مسجد ال آویا او مسجد دے اندر جاونا اندر جاون حق ہے نا لیکن صاحب کتاب لکھیا جڑا مسجد دے بوئے تے بیٹھنا بہلول سارا نمازی جڑا آندا ہے اوتھے ہی رک ویندے بہلول خیر ہے بہلول ساڈی مسجد پیچھے رہ گئے نا پیچھے رہ گئے نا بہلول بہلول بسم اللہ بہلول بہلول تے ساڈی مسجد ہے صاحب کتاب لکھو 400-500 بندہ جڑا بندہ مسجد چاچا سائیں نماز پڑھدا ہے او ہر بندہ کے مسجد دے بوئے تے کھلو گئے ہر بندے اکو سوال کیتا ہے جڑا بندہ نہ بولے سی او بندہ جانے تے علی جانے فرام دی عزت دی قسم ہر بندے اکو سوال کیتا ہے بہلول خیر تا ہے خیر تا ہے اج ساڈی مسجد دے بوئے تے تو کیویں آ گئے بہلول مسکرا کے دا میرا دل بن گیا ہے اج میں تانوں نماز نہ پڑھاواں نماز نہ پڑھاوا بند نے غلط وہم ہوئے نا غلط گمان ہوئے انہیں آخیا ہو سکتا ہے متا ہے او پاسا چھڈ آیا ہوئے متا او پاسا چھڈ آیا ہوئے انہیں کہ اچھا بھائی جی تو آ گئے اصا تیرے پیچھوں پڑھنے کی تے تیار اس پورے مجمع چو 5-7 بندے بول پئے تے میری محنت پوری ہے صاحب کتاب لکھا محراب مسجد چا کے بہلول کھلو گئے پیچھے صفہ بن گئی نے بہلول تکبیرات الاحرام واسطے ہے دوویں ہتھ بلند کر کے آکھیا اللہ اکبر پیچھے جتنے نمازیاں انہاں وی آکھیا پیچھے اس امام دے اللہ اکبر بہلول نماز شروع کی تھی سورہ فاتح شروع کی تھی بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین ماشاءاللہ میرا دل ہے مینوں داد دے سن دے چلو چلو محنت کردا بہلول ہن اسا جے نماز پڑھ دیں تے سورہ فاتحہ دے بعد سورہ کوثر پڑھ دیں سورہ قدر چ پڑھ دیں جے شریعت دی طرفوں چھوٹ ہے بے کوئی ایت یاد ہوے یا کوئی ہور سورت پڑھنا چاہو تے تسا پڑھ سکدے ہو بے جڑی ایت میں عنوان دے طور پڑھی ہے اس ایت آ بھائی جن جڑے لفظ ہیں او ہیں بس سبحان اللہ اسرا بے عبدہ بہلول جنا سورہ فاتحہ مکمل کیتنا تے اس ایت دی تلاوت شروع کیتی بہلول کہ سبحان اللہ اسرا بے روح ہی سبحان اللہ ہائے ہائے زندگیاں نے وسرا ایون بس زندگیاں نے بسم اللہ سبحان اللہ اسرا بے روح ہی ہن بھاویں شیعہ تے بھاویں سنی ہے فقہ دا مسئلہ بابا مدرسہ جی فقہ دا مسئلہ ہے شریعت دا مسئلہ ہے جڑا بندہ اگے نماز پڑھیندا پے بھاویں امام ہے بھاویں پیش نماز ہے تے پچھو کہ بندے نو ایت یاد ہوے تے او بندہ بھلدا پے تے پچھلا بندہ لقمہ دے سکدا ہے جڑا بہلول کہ نا سبحان اللہ آسرا بے روح ہی ایک لمبے جے قد دا ملا پچھ اگلو دس گیا سبحان اللہ جی آسرا بے عبد ہی سبحان اللہ جی آسرا بے روح ہی اپنی چٹ ہی ساڈی چٹ پیا کرنا ہے سبحان اللہ جی آسرا بے عبد ہی بہلول منہ پیچھے تے کر کے گرے بان وچ ہاتھ پا کے ٹھٹکا دے کے بندے دا پتر بن عبد بندا ہے دو چیزاں دے نال روح ہوے تے جسم ہوے کلا روح ہوے تے تاں وی عبد نہیں کلا جسم ہوے تے تاں وی عبد نہیں جڑا اللہ دا قران دا عبد ہستے گئے پت مننا کلی روح نہیں جتی پا کے محمد آپ ہستے یا علی یا علی سلامت رہو اس قوم نے بخت ہونے میں اتنی پڑھنا ہے یا علی یا علی اس قوم نے بخت ہونے میں اتنی پڑھنا ہے جڑا بندہ گھروں اس نیت تے آئے جو میں وانی کہ محمد دی زخمی دھینوں پر چاہوں شریف اندر ذکر ہے شریف سن کے ضرور روندا ہے ہر اکھ نہیں روندی نصیب والی اکھ روندی مقدنا والا انسان ہوندا ہے
ہر جوان ہر بزرگ ہر عزادار میری گل دی گواہی دیسی اگر ہر اک حسین نو روے ہاتھ زینب چھتری شہرائیں چھو برکے نہ منگیا ہائے کریں ہائے ثواب ہے ہائے تیرے واسطے تے ثواب ہے کرنا بسم اللہ کرنا بہت بڑا مقام ہے اس بندے دا جڑا مٹی تے بہ کے حسین کو روندا ہے ڈھیر سارے چہرے نظر آ رہے ہیں جڑے ہر مجلس وچ حسین بادشاہ نو پرسا دیون ویندے سو جان دو میں ہر مجلس وچ واجب سمجھ کے جملہ پڑھدا تاکہ آون والے بندے نو پتہ لگے چونکہ ممبر حسین تے کھلوتا حسین دی قبر تے کھلوتا میرا حق ہے جو میں مومنین تک گل پوچھا مجھے تو کیڈی عزت دا مالک ہے تیرے کڈے وڈے بخت ہیں جو تو گھر چھوڑ کے حسین نو رومڑا دے تیرا مقدر کی ہے تیرا نصیب کتنا ہے آقا جعفر شوستری ایران دا او مجتہدہ جائیں اپنی زندگی دا ہر محرم حسین مظلوم دی زلی تے پڑے آئے ایڈے نصیب والا مجتہد ہے ایڈے مقدر والا مجتہد ہے انہاں اپنی کتاب لکھی جڑی جاتے مجلس ہوئے نا انہاں اے نہیں لکھے مجلس رائے منڈی چوئے مجلس پتو شارے چوئے مجلس قصور چوئے مجلس لاہور ملتان اسلام آباد یا کہیں بے شارے چوئے ڈھا نکلے ویسے غیرت مند بندے دی جندہ ذہن مجلس والے پاسے انہاں جملہ ہی میں لکھا ہے جیڑی جاتے مجلس ہون دیئے زینب صبح دی نماز اٹھائیاں پڑھ دی واہ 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 ہائے قبول ہونے بے ماتم قبول ہونے بسم اللہ کرا بسم اللہ کرا نماز دے بعد میری سین دی جی دندی بو والے پاسے ترو رو کے ہکا وین کر دی حسین اجن تک تیرے رون والے نہیں آئے نہیں تھوڑے تھوڑے بندے ہائے کی ہاتھ میں دکھنا ہاتھ میں دکھنا ہاتھ میں دکھنا نوکرا ہاتھ میں دکھنا تیریاں بہنوں دے پردے ہون پتھر جیبیاں دے پر کلی آ دیئے حسین دی چون سالاں دی زخمی دھی نال آ دیئے بندہ کیڑا جندی ہے نہ نکلے میں کدی نہیں پڑھیا لیکن بھائی آ کہتا میں جملہ کھلیندا پیا جدا مومن ڈھائی مار کروں دے نا اوتھے پردے چ بیٹھ کے نا پھپھی دے گل چ ایویں زخمی بائی پا کے تے روکے دی اماں اے ڈھائی مار کے میرے پیو نوں روندے پئے اے میرے بابے دے کی لگدے نے میرے سینا جی تیرے پیو دے شیا ہیں تیرے پیو نوں روندے ہیں پیٹ کیا دی اماں اگر اے کربلا ہونا تے شمر مینوں انج نہ ماریا اے کربلا ہونا سمر میرے انج دور نہ لہاوے یا اگر اے کربلا ہونا من گھوڑا نال نہ بجاوے جوانی نصیب ہونے بسم اللہ کرا بسم اللہ کرا بسم اللہ کرا بسم اللہ کرا کیڈی عزت مالک ہے استاونے پتر نصیب ہونے دیاں دے برکے ہونے مٹی دے بیک رونا لیو ہر پردے دے اندر آ کے نا میری سینٹ تہاڈا انتظار کر دیئے ترو رو کہہ دی میرے اللہ انہاں نو خالی نہ بلاویں انہاں فقط مینوں لٹیندا سنیا انہاں مینوں ڈٹھا کوئی نہیں کوشش کریں جڑی شام وچ آئیے او تہاڈے تے راضی بن جائے بھائی تھائی اکو دے اک جملہ تے اپنے بھائیاں نوں ممبر دیواں اک حکم ہے اس حکم دی تعمیل ہے 56 ہجری شام دا ملک بہت پتا 56 ہجری بمادی شاہ جی 56 ہجری شام دا ملک حسین بادشاہ دے وسط ویلے دی کنیز آئی جہاں نام صاحب کتاب نے ہند بنت عبداللہ بن عامر بن قریظ لکھا ہے جنوں ممبر تے ہند ہی پڑھا ویندا ہے 56 ہجری وچ اللہ اک دھی عطا کیتی ہے جہاں نام رکھا ہے سرملا وقت گزریا تے 2 سال دی رملا ہو گئی ہر روز جھولی چ پاویا تے مدینے والے شہداں دی ولادت دا سبق دے ویا تے مجلس حسین درس گئے حسین میری پردے دار مامت بہنا مذہب آل محمد چنگی ماں ہوندی ہوئے جڑی بالن جھولی چ پا کے مدینے والے شہداں دی ولا پڑھاوے ایک یار دیگر دا ٹائم ہے دھی نو جھولی چ پا کے مدینے والے شہداں دی گلاں پہ کر دیئے جے رملا ایویں نکے نکے با ماں دے گل چ پئی اماں اماں جنہ پیران دے تو نہ چلیے نا اماں میرے دل چ بڑی محبت پیدا ہو گئی ہے اماں اگر تو آکھے تے میں پیو تو منگدی ہاں اجازت اماں انہاں دے سلام تے دوویں ماواں دیاں مدینے نہ ونجو امیر بننا جندی ہائے نہ نکلے دھی گل کیتیے مٹھا چمکے دی میرے لال انتظار کر مدینے ضرور ویسوں پر تڈا ویسوں جڈا اکبر شیرے پائے بھلا ہوے بسم اللہ کرا بسم اللہ کرا بسم اللہ کرا جندی شادی دی حسرت
رائے پنڈ والے ہندا دے دل چائی علی دی دیو پتر پرنایا کوئی نہ تے میری سین ادھ رات لے وطن تو ٹر پئی دو محرم نو کربلا سات محرم نو پانی باندھ دا محرم دا نہیں چڑھا تے این دوپہراں دے ٹائم اسے اکبر دے سینے وچ برچھی لگ گئی نہیں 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 واللہ واللہ با حسین منو دکھ لگیا منو دکھ لگیا بھائی اتنا زدار اتنے مومن میں اکبر تے برچھی دنا چھے تھوڑے بندے ہیں اودی وجہ بھائی جان اودی وجہ ہے جو بندے علی اکبر تے برچھی روز پہ سن دین پر حسین دی قبر تے کھلوتا کتنا پیارا ہے اون دی ماں نو علی اکبر جائیں برکہ چپالے انہوں پیارا کتنا ہے صاحب کتاب لکھا ہے جنہاں دی علی اکبر نو سانگ لگی ہے نا تے زندگی دی آخری دی تک علی دی دھی ادھ رات لے اٹھیا تے کربلا دو منہ کر کے ہکا وین کریا اکبر بھلا تیرا سینہ تے برچھی کو جوڑ ہائی اکبر میں تینو بڑا اوکھا پالیا میں تینو ایویں پالیا جیویں ماوا اپنی ادھیا یا حسین ماتم قبول ہونے بھائی ماتم قبول ہونے غریب دیاں بہن راز نے یار محرم دڑی چڑھا اکبر دیاں قاتلاں بابے دیاں قاتلاں ہک گڈڑی دتی ہے سجا نو مقتل دی ہر کتاب جملے جڑے بندے مقتل دا مطالعہ رکھ تو سجا دو گڑ چا کے پوپی دے سامنے اک رکھیے جے بندے دے گھر دھی یا بہنے مڑو دے کہ حسین دے ناتے علی دی دھی اپنے ہتھ نالو گڑ کھولیے مر جاواں اور ایویں دی دھرتی تے بیٹھ کر ہون والے جملہ کیویں پڑھا میری سین دی دی زندگی وچ پہلی دفعہ انہاں زیوراں تے پئی اے جڑے مجرم پیندے نے ہائے حسین ہائے حسین جی کرا بسم اللہ کرا او زیور ڈٹن جڑے مجرم پیندے نے ایک ایک رسی چیندی اے سچیندی اے پہلے اکبر دی ماں نوں دیواں پہلے قاسم دی ماں نوں دیواں یا میسکر دی ماں دی منت کرا او مٹی تے بہ کر ون والے ماتمی ہو جن ہر چہرے تو میری سین ڈٹا کوئی نہیں یا اچانک کربلا دی زمین ہلیے میری سین ڈٹا اک بچی اے جندے کناں وچوں رت واندی پئی اے جندا سر زخمی اے بھجدی ہوئی مقتل چاہیے میں اکبر دے موڈ ہلا کے ادی جاگ تیری جاگ جاگیر اچ کبرا دا داج لٹا گئے تیری جاگیر اچ زینب دا برکہ لٹا گئے جاگ سکینہ تماچے یا حسین زندگی اونے زیور پاکے سفر کریں دی علی دی دھی ہندہ دے شہر دے باروں پورے ترائے دے آن دی اممہ کھلوتی رہی پورے ترائے دے آن دی اممہ کھلوتی رہی کہیں سید کہیں امتی اتنے مجمع جو کہیں ماتمی سوال ہی نہیں کیتا صدر کڑی مجبوری ہے کیوں کھلو تیری علی دی دی شاید من معاف کرائے قرآن دی قسم ہے پورے ترائے دیں بازار سجدے رہے ہائے مر جاواں ہائے مر جاواں بدماش کٹھے ہوندے رہے تے علی دیاں نو تے دھیاں کھلوتیاں رہیاں پورے ترائے دیں دے بعد حاکم دا حکم ہے جو ہن ٹر پئی آوے علی دی دھی کیڑا بندہ جڑا ماتم نہ کرسی نو پہلا قدم بازار چاہے اونوں پتھراں دی بارش لے پئی سیدھا پتھر لگڑا تے شیعہ قوم نہ رویا اے ساڈیاں پردے دار ماواں تے بھیڑا بازار چ ماتم نہ کرنا مینوں اکبر دے بابے دی غریبی دی قسم ہے شام دیاں عورتاں بلدی ہوئی اج زینب تے سٹی ہے انہا بلدہ ہویا پانی علی دیا دیا دے سدہ کوئی کہے دیوار نال کوئی کہے آ میرا بہر با مولا انہا دے وین قبول کر انہا دے ماتم قبول کر تیری محبت میں کئی جملہ ہور چاکھا پورے چھے مہینے دے بعد نا پورے چھے مہینے دے بعد انہا شام دیا گلیے چون ایک جملی تاجر لنگی تے اس دیواراں تے خون ڈٹھا ہے نہیں سمجھائی پورے چھ مہینے دے بعد ایک جمنی تاجر شام دی گلیاں چ لنگے جوانی نصیب ہوئی اس دیوانہ تے خون ڈٹھائے ایک شامی دا موڈے لگا کہ یار اے دیوانہ تے خون کیوں ہے دیوانہ تے خون کیوں ہے ظالم ہس کہدا جے سچ پوچھدا نا تے کربلا جنگ ہوئی ہے حیرانو کہدا جنگ کربلا ہوئی ہے دیوانہ شام دی خون نال رنگی نے اے کتا ہس کہدا جے سچ پوچھدا نا انہاں دے مرد ہن مارے گئے جڑیاں بچ گئیاں نے انہاں نو زیور پوا کے انہاں بازاراں وچ اتنا ماریا نے کہے دا متھا کہے دیوار دا لگدا اے کہے دا متھا کہے دیوار دا لگدا اے جدی بی بی جھلدی آ یادی آئی عباس تیرے بعد لوٹ پائے گئی یا حسین زندگی اونے اکبر دے پال نال ماں بس تھائی اک وین مک گئیاں گلیاں مکے بازار علی دی دھی نو زندہ نہ ملیا ہنداں دی اک نوکرانی بازار وچ علی دی دھیاں نو ٹٹدا ڈٹھ اے روندی گھر ای حالت کڑی چادر لتھی ہوئی اے اکھاں نہیں ساون دے بدلن ہندا پہلا سوال کیتا اے روندی کیوں اے بس سمجھا حسین نے تے روندی کیوں اے اے ایویں قدمت دے کے ہندا تے سچ پشتی اے نا تے بازار وچ کہدی
ہائے ہائے میں مر جاواں اے میں مر جاواں بازار چھدی حیران ہو کے ادی تو دا قانون ہے ایتھے دا دستور ہے تو ہر روز قیدی بازار چ لگدے نے انہاں دے لوگ مرندے بوویں کچھ قیدی مر ویندے انہاں دی شام وچ بے وارثاں کو قبراں بن ویندی نے تے قیدی بازار دی ٹھنڈ رہن لگ پئی ہے میں ڈوں اتنا منہ تے ماتم کر کے ہندا نروا جے سچ پچھدی ہے جڑے قیدی اج میں بازار وچ ڈٹھے نے انہاں وچ مرد تھوڑے آئے مستورا ڈھیر آئے نا انہاں دے برکے کوئی نہ رسی ہے کائی گل بارا ایک جھڑ دی آئی بارا جھڑ پو دیا کن ٹر کے قیدی قیدی زندان وچ ادی مان میرے حق منوا میں قیدی نو زندان دے موہے تے ملنا بھاوے شیعہ تے بھاوے سنی اگر مجلس حسین نے چاہے تے ایتھو اپنے ضمیر تو فیصلہ لویں جو کتنی غریب ہو گئی عباس تے بعد علی دی دھی جدہ نوکر رکھنا ہندہ دیئے میں کہہ دیئے نو زندان دے بوہے تے ملنے اے ظالمہ دن وقت تو ہے شام دی ملکہ تو ہے شام دی شہزادی تو زندان دے بوہے تے کیوں میں نہیں ہے اگر تو آنکھے تا میں کہہ دی تیرے بوہے تے گھلا ہائیو غریبی ہائیو غریبی میں کہہ دی تیرے دروازے تے گھلا دی نہیں نہیں ان وقت میں کہہ دیئے نو زندان دے بوہے تے ملنے جڑا بندہ اپنے اپنے وعدہ میں شیعہ اے حسین دی قبر تے ہاتھ رکھے ذمہ داری نہ لفظ رکھ لگا جیڑا بندہ دے میں شیعہ دا دنیا تے آمن دا مقصد حسین نو رومنا شیعہ دا دنیا تے آمن دا مقصد حسین نو رومنا جدہ لو کرواتا کہہ رہے ہندہ دی میں کہہ دیا نو زندان دے بوئے تے ملنے اے ظالم دن واق بات کچھ دیر انتظار کر میں نو پردہ بڑا من دے میں لفظ تاک چھوڑے میں لفظ تاک چھوڑے میں نے پردہ بنا من دے کیو جا پردہ بنے ریونڈر ہندہ دے بھال تو لے کے زندان دے بوئے تک ریشمی کالین ویچ گئے بازار دے سجے پاسے کناتا کھبے پاسے کناتا ہندہ دے نوکرانی کرسی چالی دھی رملہ دے ہاتھ لپ کی ہندہ ٹننا شروع کیتا انجرا بندہ ہون تک انہیں دیکھ میڈو نقشہ زین اچ بنا میں اے زندان اتھے بیٹھن علی دیا نوات دیا اے قد دی ٹیک لکے دو میں پیو تے پتر روندے پین رومن دا انداز کرے سجاد رات روندائی باکر پھٹے چولے نال پیو دی رات پجھینا بھلا ہوئے بھلا ہوئے بھلا ہوئے جن روندے پیو تے پتر دے سامنے روندے بھجن روندے پیو تے پتر دے سامنے ہندہ دی نوکرانی کرسی رکھی ہندہ کرسی تے بہ گئی باکر تے سجاد مٹی تے تیری مرضی ہے نا تیری مرضی ہے نا اندھے میک دی بات تھوڑی کھولے بسم اللہ کرنا ہندہ کرسی تے باکر تے سجاد مٹی تے تنوہ جنہوں سمجھ رہی تے وقت پہ دا نوکر کرسی تے سردار مٹی تے ہندہ ہی میں کملہ اپنا سجدہ چاکنا اپنے متھت رکھے آدھی یہ کہہ دی میرا سلام ازادارا غیرت خدا سر چاکی آدھے جے تھگنے پہیتے ایک وارا سلام وات والا شرم نہ کریں شرم نہ کریں خالی نہ ٹوٹ جاویں ہائے کریں کیسے پین کے جاویں سلام والا وند بادا دیئے کہ دی میں نوی میں لگ دائے جی میں سلام آگی دے سکدا پہیں باکر دا بابا دا میں سلام آگی دے نا سکدا جرے ویلے تو سلام کر دیئے تیرے ہاتھ ہوئے جے ایک مدریئے آدھیا وہ کہہ دی میں سخی اللہ دنا تیتا سی سے دنال کے غریب دی انگل بھی آئی تیری بیڑا بھی آئی ویر مدری کے لہائی آدھی آئی بھیر نوڈ سے وہ بھیر سفر پھئی ویلی بھلا ہوئے بھلا ہوئے جنگی دراز ہوئی اکبر دے پار لالی ماں توڑے دراز جی میں صحبے بہر رغم ماجم لالی کھے بابا مہدی شاہ جی دعا کرنی ہے جی میں شیعہ سنیا صحبے بہر رغم ماجم لالی کھے ہندہ سجاد نال گلہ کر دی رہی ہے یا رملہ دی دی دوس بچی تے پہ گئی جنہیں کنہ میں چھوڑا تو پیوان دی آیا اُبالے قدم چاہ کے جنان دے بوئے دے گئی حکر مار کیا دیئے قیدر میرا سلام اکبر دی بہن کوئی چواب نہیں دیتا رملہ دی انی میں جان دی میں شام دے بعد شاہ دی دیا اکبر دی بھائرہ دیئے تو شام دے بعد شاہ دی دیئے تم میں تو دیکھ میں اللہ دی کنا دے بعد شاہ دی دیئے میں او دی دیا چاہتے کپڑے چلا جا امیر جندی ہائے نہیں نکلی امیر جندی ہائے نہیں نکلی جی کرا جی بسم اللہ جدا میری سینہ کہ میں بہت شادی دیئے ہونے رملہ صلاح کھاتے یاترہ کے روندی روندی بازار جبہ دیئے اکل مار کیا دیئے بی بی
دی تم ہی بادشاہ دی دھی ہے تے میں بھی بادشاہ دی دھی ہے پر میں دیکھ میرے کیڈے سونے کپڑے میرے کیڈے سونے دورے دا کپڑا تے نام ہے اکبر دی بہن دی رسیاں ٹوٹ گئیاں اکبر مار گیا دی نروا علی اکبر دی آب شادی کیتے او میرے پیو کپڑے بنوائے اسا صاحب رکھے حسین شاہ حسین بھلا ہوئے بھلا ہوئے زندگی دراز جملہ پرنا ندی آئی ہے سائن موہر لگی ہوئی ہے اکبر بھی بھائی کیڑا اکبر مرد کے حسین نہ تے کیڑا اکبر تداشیاں سنیو میری سرمرا تھا کیڑا اکبر میری سینا دیے کہ اکبر نو تو ہی جانی ہے ادھیے کہتن ہوئے جری کرسی تے بیٹھی ہے اور میری ماں دا پیر مدینہ رانا جانا حسین خدا سونا پھپڑے جانا نا علی اکبر تدا اکبر دی شادی ہونی ہے سماعت دی مدینہ مجھے شادی تے مدینہ بنا ماں سکینہ دے سبر دے بند ٹوٹ گیا اچھوڑ کر کیا دیا دروا اسے اکبر دی ہمیں پھین حرم لا ہمی سادہ بتا یا مدینہ جتنے معافی منگتا معافی مانگ جملہ پڑھنے لگا میرے ذمہ کوئی کام لا قرآن دی قسم کرو سوال میری سہن بھوکی آئی کھانا منگا نہیں نہیں تسی آئی پانی منگا نہیں نہیں اور چلا کیا لیا چلے چولے دی سکینہ جھولی بڑھائی ہے